صلی اللہ علیہ وسلم اس عنوان دے تحت میں تواڈی خدمت اللہ دے قرآن اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین وچوں اے بات رکھنا چاہنا کہ اطاعت رسول کتنی کو ضروری ہے، اطاعت رسول دے کی فوائد نے اور اطاعت رسول نو ترک کرن دے کی نقصانات نے۔ یعنی اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا کے اندر ساڈے واسطے ایک نمونہ بن کے تشریف لے آئے نے۔ اللہ نے آپ علیہ السلام دی ساری زندگی نو ساری کائنات تے انسانہ واسطے بہترین نمونہ قرار دیتا ہے کہ لوگوں میرے پیغمبر علیہ السلام دی زندگی نو دیکھ دے جاؤ، جس طرح زندگی میرے پیغمبر علیہ السلام نے گزاری ہے اس طرح تسی اپنی زندگی گزار دے جاؤ۔ اگر تواڈیاں زندگیاں، تواڈے معاملات، تواڈیاں کمیاں، تواڈیاں خوشیاں، تواڈے لین دین، تجارتاں، تواڈے کھان پین، سون جاگن، الغرض کے پوری دی پوری زندگی اگر میرے پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق بن جائے گی، میں کل قیامت والے دن اپنے پیغمبر دے نال ہی توانوں اپنی جنت دا داخلہ عطا فرما دیاں گا۔ یہ تے آخرت دا انعام ہے نا، اور دنیا دا انعام ہے وے۔ اللہ فرماندے نے اگر تسی میرے پیغمبر علیہ السلام دی زندگی دے جیسی زندگی بنا لو، آپ دے طریقیاں دے مطابق اپنی زندگی نو بنا لو، میں تواڈے دنیا دے سارے معاملات بھی سوار دیاں گا۔ تواڈے نقصانات دنیا دے معاملات دے وچ انہاں تو توانوں بچا لواں گا اور تواڈے معاملات بہتر کر دیاں گا۔ یہ جیڑیاں میں باتاں کیتیاں نے نا، یہ باتاں میرے رب نے قرآن دے اندر بیان فرمائیاں نے۔ اگر میرا تواڈا قرآن تے ایمان ہے پھر سانو اس بات میں ایک ذرہ برابر بھی شک و شبہ نہیں ہونا چاہیے۔ آؤ میں قرآن دیاں چند آیات تواڈے سامنے رکھنا چاہنا، بڑی توجہ نال انہاں نو سماعت فرمانا اور پھر اساں ایک نتیجے تے پہنچنا ہے کہ نبی علیہ السلام دی اطاعت کتنی کو ضروری ہے، آپ علیہ السلام دا حکم مننا اور آپ دی فرما برداری کرنا کتنا کو ضروری ہے۔ میں بات ایمان تو شروع کرنا کہ میرا ایک تجزیہ ہے اور میں اس نتیجے تے پہنچیا کتاب و سنت دا مطالعہ کر کے کہ اگر بندے نو ایمان مل دے تے اللہ دے پیغمبر دی اطاعت کرن نال مل دے۔ کیوں جی مسلمان دا ایمان تو بغیر نجات دی ہو سکتی ہے نہیں نا، بندہ بے ایمان ہوئے وہ کامیاب نہیں ہو سکتا، نجات نہیں پا سکتا۔ او دا ایمان اگر انہوں نصیب ہوندہ ہے نبی علیہ السلام دی اطاعت نال نصیب ہوندہ ہے۔ بعض لوگ سمجھتے ہیں کہ جناب اسی اللہ دی توحید نو اپنایا ہے، اسی اللہ نو وحدہ لا شریک ماننے ہیں، اسی بڑے بڑے توحید پرستاں، اس واسطے اسی تے پکے جنتیاں۔ نہ میرے دوستو، اگر تو توحید پرست بھی ہے، اللہ نو وحدہ لا شریک بھی ماننے، پر اگر میرے پیغمبر دی اطاعت نہیں کردا تے سمجھ لے تو جنت وچ نہیں جا سکتا۔ جنت دے اندر، کامیابی دے اندر، کامرانی دے اندر یہ دو چیزاں ضروری نے، اللہ نو وحدہ لا شریک من
اور ہر معاملے کے اندر اطاعت میرے تے اپنے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کر. جب تک کہ دو چیزاں نہیں ہون گیاں تیری جنت میں جانا بھی مشکوک ہے, تیرا ایمان بھی مشکوک ہے, تیرا اسلام بھی مشکوک ہے, تیری نجات بھی مشکوک ہے, تیری کامیابی بھی مشکوک ہے. اور ایدی دلیل رب کا قرآن پڑھیا پہ ہے. ہو سکتا ہے میں ساری آیتاں تو انہوں نہ سنا سکا اس عنوان تے, لیکن جتنیاں کو سنا سکاں گا ضرور سناواں گا. آؤ ذرا قرآن دا اسی آغاز کریے کہ میرے رب نے اپنے پیغمبر دی اطاعت نو کتنا کو ضروری قرار دیتا ہے. اللہ دے قرآن دا 5واں پارہ ہے, رب دا قرآن اعلان کر دے. مولا فرماندے نے من یطع الرسول فقد اطاع اللہ, من یطع الرسول فقد اطاع اللہ ومن تولى فما ارسلناك علیہم حفیظا. آیتاں قرآن دیاں سن دے جاؤ تے ترجمہ سن دے جاؤ تے مسئلہ انشاءاللہ حل ہوندا جائے گا. من یطع الرسول فقد اطاع اللہ, فرمایا جیڑا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرے گا پس تحقیق اونے ہی اللہ دی اطاعت کی تھی. جیڑا میرے پیغمبر علیہ السلام دیاں فرما برداریاں کرے گا اونے ہی اللہ ذوالجلال والاکرام دیاں فرما برداریاں کیتیاں. جیڑا میرے پیغمبر علیہ السلام دے آکھے لگے گا او ہوئی عرش والے رب دے آکھے لگا. یعنی اس قرآن دی آیت نے تصحیح کہ اللہ دی اطاعت میرے نبی دی اطاعت دے نال ہے. اگر میرے پیغمبر دی اطاعت کر دے تے رب دی اطاعت ہوئے گی. اگر میرے پیغمبر دیاں فرما برداریاں کر دے تے رب دیاں فرما برداریاں ہون گیاں. اگر میرے نبی دے آنکھیں لگ دے تے رب دے آنکھیں لگن والا بنے گا. اگر میرے پیغمبر علیہ السلام دے آنکھیں نہیں لگدا, اگر میرے پیغمبر علیہ السلام دی اطاعت نہیں کردا, اگر میرے پیغمبر علیہ السلام دیاں فرما برداریاں نہیں کردا تے جنہ مرضی قرآن تے چلن دا دعویٰ کر لے, رب کہندا او قرآن تے نہیں چل سکدا. قرآن تے او ہی چلے گا جدوں میرے پیغمبر علیہ السلام دی اطاعت کرے گا, جدوں میرے پیغمبر علیہ السلام دیاں فرما برداریاں کرے گا. میرے نبی اطاعت رب دی اطاعت ہے, میرے نبی دا فرما برداری رب دی فرما برداری ہے. میرے پیغمبر دے پیچھے لگنا رب دے پیچھے لگنا ہے. اتنی کوئی اطاعت رسول ضروری ہے کہ جب تک اطاعت رسول نہ ہوئے اطاعت اللہ نہیں ہو سکتی. جب تک رسول اللہ دی اطاعت نہ ہوئے رب دی اطاعت نہیں ہو سکتی. باویں لکھ دعویٰ مومن بنن دے پیا کرے, باویں لکھ دعوے پیا کرے کہ میں بڑا بڑا اللہ نو منن والا ہاں, اگر میرے پیغمبر دی اطاعت نہیں کردا رب دی اطاعت نہیں دے کر سکدا. اے قرآن نے واضح لفظاں دے اندر اعلان فرما دیتا ہے. آؤ میں تو بھی اکیلے چلنا, ایمان بھی ملنا تے میرے نبی دی اطاعت کریاں ملنا. اگر میرے پیغمبر دی اطاعت نہیں کرتا ایمان نہیں نصیب ہو سکتا. آکھو گے کتھے لکھی ہے؟ قرآن وچ لکھی ہے 5واں پارہ ہے. مولا فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. نے قسمہ کھاتیاں جے. میں تو آڈے کو پوچھنا چاہنا جام کے چیمے والے ہو,
گرد و نواز ہونے والے ہو جی رب قسم نہ اٹھائے تے او دی بات وچ کسے نو شک ہو سکتا ہے؟ رب قسم نہ کھائے تے او دی بات وچ کوئی اختلاف کوئی شک کیتا جا سکتا ہے؟ نہیں کیتا جا سکتا. پھر بھی میرا رب قسم اٹھا رہا ہے. اللہ کیوں؟ فرمایا بات بڑی اہم ہے، مسئلہ بڑا اہم ہے، اس لیے میں قسم کھا کے تانوں دسنا چاہنا. اللہ کی دسنا چاہنا ہے؟ فرمایا فلا وربک لا یؤمنون، مینوں میرے رب ہون دی قسم، یعنی رب اپنی آپ ہی قسم کھاندا ہے، مینوں میرے رب ہون دی قسم لا یؤمنون، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے جڑے تہاڈا کلمہ پڑھدے نے انہاں نوں دس دیو کہ اونی دیر تک مومن نہیں ہو سکدے، ادوں تک ایمان والے نہیں بن سکدے. اللہ کدوں تک ایمان والے نہیں بن سکدے؟ فرمایا حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. جدوں تک اپنے ہر جھگڑے دا اپنے ہر اختلاف دا جھگڑا تے ہو ہی جاندا ہے نا، صحابہ دے درمیان بھی ہو جاندے جھگڑے، اختلاف صحابہ دے درمیان بھی ہو جاندے. فرمایا اگر اے اپنے جھگڑے تے اپنے اختلاف دا تواڈے کول معاملہ لے کے نہ آن، جدوں تسی انہاں دا جھگڑا انہاں دا فیصلہ فرما دیو، انہاں دی گل سن کے انہاں دا فیصلہ کر دیو، تے جدوں تک تواڈے کیتے ہوئے فیصلے نو اپنے دلوں جانوں قبول نہیں کر لیندے، تواڈے فیصلے نو نہیں من لیندے، تواڈے فیصلے تے اپنا سر نہیں جھکا دیندے، تواڈے فیصلے نو قبول نہیں کر لیندے، اس وقت تک میں رب قسمہ کھا کے کہنا لا یؤمنون. اے کنے مرضی دعوے کرن ایمان والے نہیں ہو سکتے، ایمان والے تو بنن گے جدوں تواڈے فیصلے تے سر تسلیم ہم کر دیں. اے رب نے قرآن وچ میرے پیغمبر دے صحابہ نوں بھی دس دیتا ہے، میرے نبی دے جتنے منن والے قیامت تک سب نوں دس دیتا ہے کہ مومن تساں ادوں بننا ہے جدوں میرے نبی دے ہر فیصلے نو من لینا. او فیصلہ غمی دے موقع دا ہوئے، او فیصلہ خوشی دے موقع دا ہوئے، او فیصلہ شکل و شباہت دے معاملے چ ہوئے، او فیصلہ لباس دی صورت وچ ہوئے، او فیصلہ تجارت دی صورت وچ ہوئے، او فیصلہ دکانداری دی صورت وچ ہوئے، او فیصلہ لین دین دے مسئلے چ ہوئے، او فیصلہ جناب رشتے داری دے معاملے چ ہوئے، وہ فیصلہ شادی بیاہ کرم دے معاملے چ ہوئے، جب تک زندگی دے ہر موڑ تے میرے نبی دا فیصلہ نہیں منے گا، میرا رب کہندا میں تینوں مومن نہیں مننا گا. جڑے اپنے آپ وچ مومن بنی بیٹھے نے میرے نبی دی سنت دی مخالفت کر کے، جڑے میرے نبی دیاں سنتاں ٹھکرا کے، چاہے وہ زبانی ٹھکران یا عملی ٹھکران، تے اپنے آپ کو مومن بنائی بیٹھے نے، سمجھی بیٹھے نے. میرے رب دے قرآن دا فیصلہ جے لا یؤمنون، جب تک میرے نبی دے اطاعت گزار نہ ہو جان اس وقت تک مومن بولو ہو سکدے. ہن میں نہیں فتوا لانا کیونکہ پھر تساں مینوں پیاں گالاں کڈنیاں نے، لے مولوی ایک آیا سی فتوے لا کے ہے. اج جمعے تو بعد تنہائی کے اندر کوئی 5 منٹ نکال کے بیٹھ کے اپنے سر تو پیراں تک غور ضرور کرنا ہے کہ میں مومن اس آیت کے مطابق ہے کہ نہیں. کیا میں نبی علیہ السلام دے ہر فیصلے نو منے ہیں؟ کیا نبی علیہ السلام دی ہر سیرت نو منے ہیں؟ کیا نبی پاک دے ہر حکم نو منے ہیں؟ کیا نبی پاک دے ہر کردار نو منے ہیں؟ اللہ اللہ. آؤ اگے چلیے، قرآن دا ایک اور مقام اعلان کرتا ہے اس باتوں پر کہ مومن تاں ہی بنو گے
کہ میرے نبی دی اطاعت کرو گے۔ کتنے لکھی ہے 22واں پارہ سورۃ کا نام سورہ الاحزاب ہے۔ مولا فرماندے نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ اس میں پارے دا پہلا صفحہ جے اس صفحے دے اوپر آیت موجود ہے، گھر جا کے قرآن ترجمے والا لے کے پڑھ لینا۔ وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ، اور میں قربان جاواں اور شوارے رب تو، رب نے ساڈے مولویاں کو حل نہیں لمی پائی، رب نے ساڈے مولویاں کو میں بھی بیچی ہاں حل نہیں لمی پائی کہ چلو اے اپنے نے انہاں دی باری ذرا کو تھوڑی حل لمی پا لو، اے مسجد دے انتظامیہ انہاں دی باری تھوڑا جے حل لمی پا لو، اے رشتہ دار نے انہاں دی باری تھوڑا حل لمی پا لو، اے تعلق واسطے والے نے انہاں دی باری تھوڑا نرمی اختیار کر لو۔ رب کہندا اپنے کوئی بیگانے دشمن ہے کوئی سجن ہے، اصول تے قانون سب واسطے برابر ہے۔ اور قانون کی رب نے بیان کیتا ہے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا، ایک کتاب صرف ثواب دی کتاب نہیں ہے، قانوناں والی کتاب ہے۔ رب نے اے دے وچ اصول بیان کیتے نے، اے دے وچ قانون بیان کیتے نے، اے دے وچ ضابطے بیان کیتے نے، مگر اساں انہوں صرف ثواب دی حد تک ہی رکھ چھڑیا ہے۔ او جی میں اینے رکوع پڑھے نے اینا ثواب مینوں لب جائے گا، میں اینے سپارے پڑھے نے اینا اجر مینوں لب جائے گا۔ اے صرف اجر والی کتاب نہیں، اے صرف ثواب والی کتاب نہیں، رب دا قرآن ضابطہ حیات ہے، قانون ہے، اصول ہے۔ رب آندا انہوں سامنے رکھ، اے دے ضابطے دے مطابق اپنی زندگی بنا، اس قانون دے مطابق اپنی زندگی بنا، اس اصول دے مطابق اپنی زندگی بنا، میں تیری دنیا میں سوار دیاں گا تیری آخرت بھی سوار دیاں گا۔ اللہ سانو اے دے قانون پڑھن دی توفیق عطا فرمائے، رب سانو اے دے اصول تے ضابطے سمجھن دی توفیق عطا فرمائے۔ کی رب نے اصول بیان کیتا ہے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ۔ ادا ترجمہ کی ہے بڑا سادہ جا ترجمہ، فرمایا کسے مومن مرد تے کسے مومنہ عورت واسطے جائز نہیں۔ رب نے بندے بیبیاں دونوں اس مسئلے سے اکٹھیاں کر لیا ہے، کسے مومن مرد اور کسے مومنہ عورت واسطے جائز نہیں۔ اللہ کی جائز نہیں؟ فرمایا اذا قضى الله ورسوله امرا، جدوں اللہ تے اللہ دا رسول کسے گل دا فیصلہ فرما دین ان یکون لهم الخیرۃ من امرہم، پھر اس کام وچ اپنی منمانی کرنا جائز نہیں، اس کام وچ اپنی مرضی کرنا جائز نہیں۔ جس کام وچ اللہ تے اللہ دا رسول فیصلہ فرما دین پھر اودے وچ اپنی منمانی اپنی مرضی کرنا نہ کسی مومن مرد واسطے جائز ہے نہ کسی مومنہ عورت واسطے جائز ہے۔ اللہ کے پھر بھی کوئی اپنی منمانی کرتا ہے، پھر بھی کوئی اپنی مرضی کرتا ہے، پھر اودا انجام کی ہوئے گا؟ فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ جن نے اللہ تے رسول دے حکم تے فیصلے دے آ جان تو بعد اپنی منمانیاں کیتیاں، اپنی مرضیاں کیتیاں، اللہ تے رسول دیاں نافرمانیاں کیتیاں، فقد ضل ضلالا مبینا، بس تحقیق کو کھلم کھلا گمراہ ہو جائے گا۔ کی ہو جائے گا؟ گمراہ ہو جائے گا۔ میرے رب نے کوئی ولولے میں پایا ہی نہیں، کوئی چونکے چنانچے نہیں کیتا۔ اور قانون دی کتاب ہوئی ہوتی ہے جنہیں قانون سیدھا سیدھا لکھیا ہوئے تے جیڑا قانون سمجھ نہ آوے وہ قانون دی کتاب کا دیئے۔ رب نے واضح قانون دیتے نے، سیدھے اصول دسے نے،
یہ اگوں اساں حلاں لمیاں پا لئیاں چونکہ چنانچے وچ لے آندے یہ کہ وہ کہ لے آندے رب نے تو جی کوئی گل نہیں کی تھی اللہ نے تو سیدھی سیدھی بات کی تھی جے میرے تے میرے نبی دا فیصلہ مننے پھر مومن ہے جے نہیں مندا تے گمراہ ہے تیرا ایمان نال کوئی تعلق نہیں قرآن دا ایک اور مقام سن لو یہ 18واں پارہ سورہ النور ہے آواز آندی ہے انما کانا قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اللہ فرماندے نے آؤ میں دساں مومن کون ہوندے نے ایک تے او مومن نے جڑے اپنے منہ آپ ہی میاں مٹھو بنی پھردے نے او جی اسی بڑے بڑے مومن او جی اسی بڑے بڑے مسلمان تے جے اگے چلیے نا کوئی آندا جی میں بڑا وہابی ہاں کوئی آندا جی میں بڑا بڑا اہل حدیث ہاں کوئی آندا جی میں بڑا بڑا سنی ہاں کوئی آندا جی میں بڑا بڑا عاشق رسول ہاں کوئی آندا جی میں بڑا بڑا اللہ دے نبی دے پیچھے ہر چیز قربان کر دین والا وہاں کئی سڑکاں تے نعرے مارتے پھرتے نے حرمت رسول پر جان بھی قربان ہے اسی تن من تن وار دے مانگے میں کہنا سارے تواڈے دعوے ٹھیک ہوں گے پر اے قرآن دی آیت بھی دے سامنے رکھو قرآن کی کہہ رہے ہیں انما کان قول المؤمنین فرمایا جڑے ایمان والے نے کون نے اللہ کون نے فرمایا اذا دعوا الی اللہ ورسولہ انہاں نو بلایا جاندا ہے آ جاؤ اللہ وال تے اللہ دے رسول وال قرآن وال آ جاؤ تے اللہ دے نبی دے فرمان وال آ جاؤ رب دا قرآن من لو نبی پاک دی حدیث من لو اللہ دا قرآن من لو نبی علیہ السلام دی سنت من لو اللہ دا قرآن من لو نبی علیہ السلام دا فرمان من لو ایمان والے نے نا انہاں دی نشانی کی ہے او کوئی نہیں آندے اچھا جی می اوراں نو پوچھاں گے پہلا مولوی اوراں کولوں پوچھاں گے اے گل صحیح وی ہے کہ نہیں اچھا جی برادری نو پہلا مشورہ کراں گے اچھا جی گھر والیاں نو پہلا پوچھاں گے تے کئی آندے نے اچھا جی میں اپنی بیوی نو پوچھ لاں کہ داڑھی رکھنی ہے کہ نہیں رکھنی اچھا جی مولوی جی میں ماں پیو نو پوچھ لاں میں بیاہ اُتے ڈھول ٹمکے نہیں بجانے کہ بجانے ہی بجانے نے اچھا مولوی جی ٹھہر جاؤ مینوں برادری نو پوچھ دیو کہ میں کنجر خانہ شادیاں تے کرنا ہے کہ چھڈنا ہے اوے مومن انج دیاں گلاں تے نہیں پیندے مومنوں نے جدوں انہاں نو اللہ دے قرآن ول بلایا جاندا ہے رسول اللہ دی حدیث ول بلایا جاندا ہے تے مومن کی آندے نے ان یقولوا سمعنا واطعنا اساں اللہ تے دے رسول دی گل سن وی لئیے تے من وی لئیے آنی مومن تے جے قرآن حدیث دی گل سن کے مومن ٹر پوے اچھا میں سوچاں گا میں غور کراں گا پھر اپنے ایمان تے فکر کر پہلے تے غور کر ایمان تیرا ہے کہ نہیں حضرت عمر ابن خطاب کہو رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے نال نے تے میرے پیغمبر علیہ السلام نال گل بات ہو رہی ہے تے فرماندے نے محبوب جی مینوں تواڈے نال بڑا پیار ہے عمر کنا کو تینوں پیار ہے اللہ دے نبی ایک پاسے سارا جہان ہوے ایک پاسے تسی ہوو میں سارا کچھ قربان کر دیاں گا پر تواڈے اوتے آنچ نہیں اون دیاں گا نبی پاک فرماندے نے تیری جان تو ود کے بھی تینوں میرے نال پیار ہے حضرت عمر فرماندے نے نہیں گل سچی کراں گا ساڈے ورگے تے نہیں سن صدقے یا رسول اللہ قربان یا رسول اللہ واری یا رسول اللہ تے جدوں قربانی دین دی واری آوے اودوں تسی جاؤ یا رسول اللہ مینوں تے گھر کام ہی بڑے نے اللہ دے رسول اونج قربان اونج واری پر گلاں نہیں ساڈے کول تواڈیاں منیاں جاندیاں صحابہ ہو نہیں سن حضرت عمر نو نبی علیہ السلام فرماندے نے عمر اپنی جان تو بھی ود کے تینوں میرے نال پیار ہے فرماندے نے سونیا گل سچی کراں گا جان تو ود کے نہیں پیار باقی سارا کچھ قربان ہے پر جان تو ود کے نہیں پیار
اللہ دے نبی فرماندے نے عمر پھر تے گل نہیں بننی، کیونکہ رب نے قرآن چ آکھیا ہے کی آکھیا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم، کہ نبی علیہ السلام مومناں نو انہاں دیاں جاناں تو بھی زیادہ عزیز نے، نبی پاک مومناں نو انہاں دیاں جاناں تو بھی زیادہ پیارے نے، یعنی اگر جان بھی نبی دے پیچھے قربان کرنی پوے تے مومن قربان کر اللہ تے نبی تے آنچ نہیں آن دیندے۔ فرمایا عمر نبی اللہ نے تے آکھیا ہے کہ جان بھی قربان کرنی پوے تے کر دیو، نبی تے آنچ نہیں ہونی چاہیے۔ تو آنا مینوں جان تو ود کے عزیز نہیں، ہن تو پھر کی کو نتیجہ کرنا ہے؟ حضرت عمر انہاں قدماں دے فرماندے نے محبوب جی جے اے گل ہے تے گواہ بن جاؤ، ہن تو تسی مینوں میری جان تو بھی زیادہ عزیز۔ انہاں اے نہیں برادری نو پوچھ لواں، گھروں جا کے مشورہ کر لاں، پتراں نال صلاح کر لاں۔ اللہ اللہ مینوں تانوں وی انج دا ایمان نصیب فرما دے کہ نبی پاک پیچھے سب کچھ جاندا ہے تے کیوں جی اسی اچھا میں کئی جگہ سوال کیتا تے کئی فراندے نے جی تسی ویکھو نا جی چوکھے ڈاڈا کم کر جاندے ہو۔ میں کہنا یار انج اسی دعویٰ کرنے ہاں کہ نبی پیچھے جان بھی دا نعرے مارنے ہیں نا، آ سڑکاں تے جماعتاں نعرے مار دیاں نے، پاویں ووٹ منگن واسطے مار دیاں نے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ ایمان نہ دسو جیڑا اپنی خواہش اپنی آرزو قربان نہ کر سکے نبی پاک پیچھے او دے کولوں کیویں امید رکھاں گے کہ جان قربان کر لے گا؟ اور نبی پاک فرماتے نے واف اللہا وفر اللہا، داڑیاں معاف کر دیو، داڑیاں نو چھڑ دیو۔ اندروں آواز آندی ہے پھر پپو نہیں لگے گا، پھر سونا نہیں لگے گا، لوگ آکھیں گے مولوی بن گئے، پھر رشتہ نہیں لبے گا۔ یہ آندا ہے گل تے ٹھیک ہے، جا کے آندا چنگی طرح رگڑ کے من رشتہ چنگا لبے۔ ایک پاسے اللہ دے نبی دا حکم، ایک پاسے تیری آرزو، تو نبی دے حکم پیچھے اپنی آرزو تمنا خواہش قربان نہیں کر سکیا کہ میں رب مننے گا کہ تو جان بھی قربان کر لے گا۔ میرے نبی پیچھے جنہ جانا قربان کیتیاں سن انہاں جانا قربان کرن تو پہلے گھر قربان کیتے سن، وطن قربان کیتے سن، اولاداں قربان کیتیاں سن، ماں پیو قربان کیتے سن، بہناں بھرا قربان کیتے سن، علاقے قربان کیتے سن، گھر بار علاقے وطن کاروبار تجارتاں قربان کیتیاں سن، سب کچھ میرے نبی پیچھے قربان کر دیتا۔ پھر جدو جان دی واری آئی تے جان بھی قربان کر چھڑی۔ اسی تے آج تک داڑھی تے چار وال نبی پاک دی وجہ تو نہیں رکھ سکے۔ جیڑا آج تو 50 سال پہلا مناندا سی وہ اج بھی منا ہی رہا ہے، جیڑا کتراندا سی کترا ہی رہا ہے۔ کئی ایسے بھی بیچارے ہیں نے مسلمان ہی انہوں نے آکھیا جا سکتا ہے نا، اور کی آکھیے جنہ دی میت پئی ہوندی ہے تے منہ تے وال نہیں ہوندے، مر گیا ساری زندگی میرے نبی دی سنت دی مخالفت کرتا مر گیا، آج تدفین ہو رہی ہے بغیر سنت رسول تو ہو رہی ہے۔ جنہ آگے آنا تینوں پوچھن واسطے من ربو کا ماں دینوں کا من نبیوں کا، انہوں نے کی جواب دیں گا؟ انہوں نے پوچھ رہا تیرا نبی کون ہے، کس نبی دے پیچھے لگے ہیں؟ تو ساری شکل ہی نبی ورگی نہیں، ساری عقل ہی نبی ورگی نہیں، ساڈا کردار ہی نبی ورگا نہیں، ساری سوچ نبی ورگی نہیں، ساڈا عمل نبی ورگا نہیں۔ وہ جڑے آن گے کی جواب دیں گے اتھے اندر؟ ایمان ملنا تے میرے نبی دی اطاعت نال ملنا ہے، مومن بننا تے میرے نبی دی فرما برداری کرنا بننا ہے۔ اتنی کو ضروری ہے اطاعت۔ ایک اور گل سناواں، ساریاں دا خیال نمازاں پڑھ دے ہو، قرآن پڑھ دے ہو، روزے رکھ دے ہو، حاجی کہے نے حج کرن دعا کرو اللہ قبول فرما لے انہاں دے، حج کر دے ہو، عمرے کر دے ہو، صدقے دیندے ہو، زکاتاں دیندے ہو، ذرا مینوں بول کے دسو کیوں دیندے ہو؟ سارا کچھ کیوں کر دے ہو؟ کنوں راضی کرن لئی؟ سارے نہیں بولے، کنوں راضی کرن لئی؟
اللہ نو راضی کرن لئی، اللہ دی محبت دی خاطر۔ تے رب آندا میری محبت پتہ کیویں ملنی ہے، میری رضا تینوں پتہ کیویں ملنی ہے، اللہ کیویں ملنی ہے۔ فرمایا میرے اصول دی قانون دی کتاب جڑی میں کلی اے نو پڑھ، اے دے وچ میں لکھیا قانون، جس قانون تے عمل کر کے تینوں میری محبت نصیب ہوئے گی، میری رضا تینوں ملے گی۔ اللہ او کیڑا قانون ہے؟ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں قانون دس دیو، انہوں اصول تے او ضابطہ دس دیو، جس اصول تے ضابطے تے عمل کر کے انہوں میں رب دی محبت مل جائے گی، انہوں میری رضامندی حاصل ہو جائے گی۔ اللہ کیڑا ضابطہ ہے، کیڑا قانون ہے؟ فرمایا انہوں کہہ دیو ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر تسی اللہ دی محبت پانا چاہتے ہو، اگر اللہ دا پیار حاصل کرنا چاہتے ہو، اگر چاہتے ہو کہ رب نال تہاڈا پیار پہ جائے، اگر چاہتے ہو اللہ دے نال تہاڈا محبت تہاڈی پہ جائے، اگر چاہتے ہو رب دی محبت تانوں نصیب ہو جائے، تے سونیا محبوب نبی جی کی کرنا پے گا؟ فرمایا فتبعونی فتبعونی فتبعونی۔ اور ڈائریکٹ میرے رب دی محبت نہیں جے ملنی، میرے نبی نو وچوں کٹ دیو گے، اللہ دا پیار نہیں جے ملنا، میرے نبی نو وچوں کٹ دیو گے، رب دی رضا نہیں جے ملنی، اللہ کیویں ملے گی؟ فرمایا ہر کام دے اندر میرے پیغمبر دی اتباع کرو، میرے نبی دی اطاعت کرو، میرے پیغمبر دے قدم تے قدم رکھتے آؤ، میرے قدم میرے پیغمبر دے نقشے قدم تے چلتے آؤ، میرے پیغمبر دے پیچھے پیچھے ٹرتے آؤ۔ جدو تسی میرے نبی دی اطاعت کرو گے اللہ پھر تو کی کرے گا؟ فرمایا یحببکم اللہ، میں رب تواڈے نال پیار بھی کراں گا، میں تواڈے نال محبت بھی کراں گا، ویغفر لکم ذنوبکم، میں تواڈے گناہاں تے معافی دا قلم بھی پھیر دیواں گا۔ اللہ دی محبت ملے گی تے میرے نبی دی اطاعت کرے گا، گناہاں دی مغفرت ملے گی تے میرے نبی دی اطاعت کرے گا۔ اسی کتھوں حاصل کرتے پھرنے ہیں اللہ دی محبت؟ نبی نو چھڈ کے، نبی پاک دیاں سنتاں چھڈ کے، نبی علیہ السلام دیاں حدیثاں چھڈ کے، نبی علیہ السلام دی سیرت چھڈ کے، نبی علیہ السلام دا کردار چھڈ کے، اور کیویں تو رب دی محبت حاصل کر سکنا ہے؟ رب نے قانون بیان کر دیتا ہے، اصول بیان کر دیتا ہے، اور رب اپنے اصولاں دے خلاف نہیں چلدا، اللہ اپنے قانوناں دے خلاف نہیں چل۔ ایک پاکستان دی حکومت تھوڑی ہے کہ ایک قانون بنان والے آپ ہی اپنے قانون توڑی ہو۔ ایک پاکستان دے جج نہیں جڑے اپنے اصولاں قانوناں دے آپ ہی خلاف ہوندے رہن۔ ایک جج نے فیصلہ نہیں دیتا اپنے اصول دے قانون دے خلاف۔ اصول دے قانون آئین وچ کی لکھیا ہے کہ قادیانی بولو کون نے؟ وہ جنہاں نوں پتہ ہے وہ والا بولو ہاں، چلو جنہاں نوں نہیں پتا وہ تو بیچارے چپ کر کے بہ رہو، جنہاں نوں پتہ ہے دسو آئین 1973 دے آئین وچ کی لکھیا ہے کہ قادیانی کون نے؟ کافر نے۔ تے اس آئین دا پڑھیا جج کرسی دے بیٹھ کے فیصلہ کردا ہے اے نہیں کافر نہیں، اے بھی مسلمان ہی نے، مسلماناں دا ایک فرقہ ہے۔ آیا فیصلہ کہ نہیں آیا؟ پتا جے نا کیتا ہے فیصلہ؟ اے پاکستانی جج نے، اے پاکستانی گورنمنٹ نے، اے پاکستانی حکمران نے جڑے ٹگے ٹنڈ وک جاندے نے، جڑے پیسیاں ڈالراں پیچھے وک جاندے نے، جڑے روپیاں پیچھے وک جاندے نے، نہ اپنے آئین دی پاسداری، نہ اصول دی پاسداری، نہ قانون دی پاسداری، نہ شریعت دی پاسداری، نہ اسلام
دی پاسداری وہ پاکستان دے ٹگے ٹن بکن والے کن ایک قاضی تے جج نہیں میرا رب نہیں وہ جڑے اصول بناندا ہے او دے خلاف نہیں جاندا جڑے قانون بناندا او دے خلاف نہیں جاندا اللہ نے قرآن وچ اپنے بارے آکھیا نہیں ان اللہ لا یخلف المیعاد رب اپنے وعدیاں دی مخالفت بولو بولو مخالفت اچھا مینوں یہ دسو اگے تاں چلنے ہو تسی اس بات کی تردید کردے ہو کہ قادیانی مسلمان تسی کردے ہو تردید قادیانی مسلمان بولو بولو کج کے قادیانی مسلمان وہ کون نے مرتد کافر بولو کون نے ایک جج صاحب نو یہ آواز پہنچنی چاہیے جج صاحب اپنے اصول تے قانون تے آئین دا مطالعہ کریا کرو جیڑا آئین پڑھ کے تسی جج بنے ہو دا مطالعہ کرو شریعت دے اندر بھی قادیانی کافر نے آئین پاکستان میں بھی قادیانی بولو کافر نے اللہ ساڈے حکمراناں نو اپنا آئین پڑھن دی توفیق عطا فرمائے میرا رب آندا میں اپنے آئین دے خلاف نہیں جاندا میں اپنے اصول دے خلاف نہیں جاندا میں اپنے قانون دے خلاف نہیں جاندا ربا تیرا قانون کی ہے فرمایا جے میری محبت پانا چاہندے ہو جے میرا پیار حاصل کرنا چاہندے ہو جے میری رضامندی پانا چاہندے ہو اللہ پھر کی کرنا پے گا فرمایا فتبعونی اے جڑا میں نبی کا لیا نا جدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم جڑے آخری نبی نے خاتم النبیین پیغمبر نے جنہ تو بعد کسے نبوت دا تصور بھی نہیں ہو سکتا جنہ تو بعد کوئی نبی تے رسول نہیں ہونا فرمایا اس نبی دے پیچھے تسی لگ جاؤ میں رب تواڈے نال پیار بھی کراں گا تواڈے گناہ بھی معاف فرما دیاں گا اور میں دی مثال دیا کرنا مثال انج سمجھو ہن وضو کر کے آئے ہو نا سارے ماشاءاللہ کہ بغیر وضو تو بیٹھ گئے ہو وضو کر کے بیٹھے ہو نا تے وضو کیویں کیتا جے پہلا کی پڑھیا بسم اللہ پھر کی دھوتے نے ہاتھ پھر کلی پھر ناک وچ پانی صاف کیتا پھر چہرے تے پانی چہرہ دھوتا پھر بازو دھوتے پھر سر دا مسا کنا دا مسا کیتا پھر اس تو بعد پیر دھوتے کیوں جی اے طریقہ ہے نا وضو دا جڑا میرے نبی تو ثابت ہن ایک بندہ آندا او دھونے تے اے اعضاء ہی نے نا جی چلو میں پہلا پیر دھو لینا بعد وچ میں باواں دھو لاں گا ادو بعد چہرہ دھو لاں گا ادو بعد میں جی سر دا تے کنا دا مسا بھی کر لاں گا ہاتھ بھی دھو لاں گا جی پھر کلی دے ناک وچ پانی بھی پا لاں گا اور مینوں دسو جام کے والیو او دا وضو ہو جائے گا نہیں تے جان بوجھ کے پاگل نہ ہوئے عقل مند ہوئے تے جان کے انج کرے تے انہوں ثواب ہوئے گا کہ گناہ ہوئے گا گناہ ہے کیوں انہیں میرے نبی دی کی تھی یہ مخالفت انہیں آؤ دساں جے میرے نبی دی کردہ اتباع میرے نبی دی کردہ اطاعت پھر ملدہ کی ہے یغفر لکم ذنوبکم اللہ اندہ گناہ معاف کر دے گا اللہ کیویں فرمایا میرے نبی نے دسیا پڑھ بسم اللہ پڑھ لئیے ہاتھ دھوتے نے نا نبی پاک فرماندے نے جدوں ہتھاں دے پانی پاندے اللہ دے ہتھاں دے صغیرہ گناہ معاف فرما دیندے نے اج چلو بھر کے نا منہ وچ پانی پا کے کلی کردا ہے اللہ زبان دے صغیرہ گناہ معاف فرما دیندے نے نک وچ پانی پا کے نک صاف کردا ہے اللہ نک دے صغیرہ گناہ معاف کر دیندے نے انج بھوک بنا کے منہ تے پانی پاندا ہے فرمایا اللہ اکھاں دے اندر چھپے ہوئے صغیرہ گناہ بھی معاف فرما دیندے نے پھر بازو دھوندا ہے سجا پھر کھبا فرمایا دے بازواں دے بھی اللہ صغیرہ گناہ معاف فرما دیندے نے پھر سر دا تے کنا دا مسا کردا ہے فرمایا دے کنا دے بھی صغیرہ گناہ میرا رب معاف فرما دیندے نے پھر پیر دھوندا ہے فرمایا دے پیراں دے بھی صغیرہ گناہ معاف فرما دیندے نے اونے وضو کیتا سو میرے نبی دی سنت دے مطابق میرے نبی دے طریقے دے مطابق میرے نبی دی اتباع کردے ہویا وضو کیتا ہے اے دے صغیرہ گناہ ہتھاں دے بھی معاف باواں دے بھی معاف سر دے بھی معاف کنا دے بھی معاف اکھاں دے بھی معاف زبان دے بھی معاف نک دے بھی معاف پیراں دے بھی معاف
اللہ ایتھے ہی بس ہے، فرمایا نہیں میرے نبی دی سنت پوری کر، وضو کر کے پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ دے نبی کلمہ پڑھ لیا وضو کر کے، ہن کی لبے گا؟ فرمایا آواز آندی ہے او میرے بندیا تو میرے نبی دیاں تابعداریاں کر رہے ہیں، تو میرے نبی دیاں اطاعتاں کر رہے ہیں، آنا تو کلمہ پڑھیا ہے میں جنت دے 8 دروازے کھول دیتے نے، جدے جو جی کر دئی میری جنت وچ داخل ہو جا۔ میرے نبی دی مخالفت کر کے جنت دا بوا کھلا کے بکھا، میرے نبی دی حدیث نو چھڈ کے جنت دا دروازہ کھلا کے دکھا، نہیں کھلے گا۔ جنت دا دروازہ کھلانا ہے تے آمنہ دے لال محمد رسول اللہ نے کھلانا ہے صلی اللہ علیہ وسلم۔ اس جنت تے میرے نبی نے کھڑنا ہے تے اپنے امتیاں نو جڑے مطیع تے فرما بردار نے انہاں نو کھڑنا، اور جنہ مخالفت کرنی انہاں نہیں جانا۔ میں شروع دے اندر دسیا سی اللہ فرماندے نے تو میرے نبی دی اطاعت کر، میں تیری دنیا بھی سواراں گا تے آخرت بھی سواراں گا۔ آکھو کہ جی یہ کتنے لکھے ہے؟ دنیا چ بھی سواراں گا آخرت بھی سوار دیاں گا، قرآن چ لکھے ہے۔ اور ایک مزے دی گل دساں، اے ایت تسی ہر جمعے خطبے چ مولوی صاحب کو سندے ہوو گے، جے ہر جمعے نہیں نہ سندے ہر نکاح تے ضرور سندے ہو۔ جدوں بھی نکاح کوئی مولوی صاحب پڑھاندے نے تے سنت دے مطابق ایتاں پڑھدے نے خطبے دے اندر، وہ وکری گل ہے ساڈا دھیان ہی نہیں ہوندا۔ ساڈا دھیان ہوندا کیڑی کیڑی ڈش آ رہی ہے، کھانا کیڑا کیڑا پکایا، بدل آندی نے کہ نہیں، ساڈا دھیان دے نہ کم خطبیاں تے ساڈا دھیان ہی نہیں ہوندا۔ اور مولوی چلا کلا ہی کھپدا ہوندا، 2-4 بندے اوتھے بیٹھے ہوندے نے، خطبہ نکاح پڑھدا ہوندا، باقی سارے تے اپنی گپاں پہ ماردے ہوندے نے۔ اے تے ساڈی مسلمانی ہے ماشاءاللہ۔ انہاں آیتاں چ ایک آیت ہے اور اے رب دے قرآن دا فرمان ہے، سنو اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ ایدہ ترجمہ کی ہے اللہ فرماندے نے ایمان والے ہو اللہ کو ڈر جاؤ تے گل کھری تے سدھی کریا کرو۔ اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا یصلح لکم اعمالکم، جدو تسی گل سچی تے کھری کرو گے میں تواڈے معاملات درست کر دیواں گا، ویغفر لکم ذنوبکم میں تواڈے گناہاں تے معافی دا قلم پھیر دیواں گا۔ تے ربا اور کی دسیا جے؟ فرمایا ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اور جیڑا میرے نبی دی تے میری اطاعت کرے گا پس تحقیق و فوز عظیم یعنی بڑی کامیابی حاصل کر جائے گا۔ بڑی کامیابی کی ہے، اور دی دنیا بھی سور جائے گی اور دی آخرت بھی سور جائے گی۔ میرے نبی دی اطاعت کا مل پیدا تے جے نبی پاک دی اطاعت نہ کیتی، تصویر دا دوجا رخ نہ کیتی تے پھر کی ہونا ہے؟ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ فرمایا لوگوں
سن لو جن نے میرے رسول دی مخالفت کی تھی من بعد ما تبین لہ الہدا، ہدایت سامنے آ گئی ہے، قرآن دی بات سامنے آ گئی ہے، حدیث مصطفیٰ سامنے آ گئی ہے، قرآن و سنت کا مسلک سامنے آ گیا ہے، پھر بھی اگر میرے نبی دی مخالفت کرے گا، صحابہ دی راہ چھڑ کے غیر صحابہ دی راہ تے چلے گا، تے ربا پھر دا انجام کی ہوئے گا؟ فرمایا جتل جائے گا اسی جان دیاں گے، اسی رسیاں ٹلیاں چھڑ دیاں گے، اسی اودیاں رسیاں دراز کر دیاں گے، لے مار لے چھانا جنیاں کو مارنیاں نہیں، جڑے نعرے مارنے نہیں مار لے، اور جیڑیاں اللہ دے نبی دیاں مخالفتاں کرنیاں نہیں کر لے۔ اللہ اخیر کی ہوئے گا؟ فرمایا وَنُسْلِهِ جہنم، اسی کتھے داخل کریں گے؟ جہنم میں۔ کتھے داخل کریں گے؟ کنوں؟ جیڑا میرے نبی دی مخالفت کرتا ہے، جان بوجھ کے مخالفت کرتا ہے، قرآن پڑھ کے مخالفت کرتا ہے، حدیث پڑھ کے مخالفت کرتا ہے، سنت جان کے مخالفت کرتا ہے، او دا انجام فرمایا نسلہ جہنم، اسی جہنم میں داخل کر دیں گے۔ تے جے مان لوے، جس اللہ دے رسول دی اطاعت کر لوے، جتھے نبی نے کھلار دیتا کھلو گیا۔ مومن ہے ہی ہوندہ ہے نا، جتھے نبی نے کھلار دیتا کھلو گیا، جتھے بٹھا دیتا بہ گیا۔ ایک صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ مسجد داخل پہ ہوندے، یار اسی دعوے کرنا ہو جی ساڈا صحابہ نال بڑا پیار ہے، پر نیڑیوں بھی نہیں لنگے اسی صحابہ دے عملی طور تے، ہن جی دعوے پہ کرتے پھرنے آ پیار دے۔ ایک صحابی حضرت عبداللہ مسجد داخل ہوئے، اج جی میں تواڈے بوئے دے کے نال ہی جتیاں لان دا انتظام ہے، انجی میرے نبی دی مسجد وچ بھی انتظام ہے کہ جتیاں لا کے اندر داخل ہونے، تے میرے پیغمبر خطبہ دے رہے نے، تے آپ نے فرمایا بیٹھ جاؤ، اجلسو بیٹھ جاؤ۔ حضرت عبداللہ اوتھے جتیاں نہیں تھاں تے بیٹھ گئے۔ نبی پاک فرماندے نے عبداللہ آگے آ جا، اٹھ کے اگے آئے، فرمایا فرماندے نے عبداللہ میں تانوں تے نہیں سی کہیا تسی اوتھے ہی بیٹھ جاؤ۔ آکھن لگے اللہ دے نبی جدوں تہاڈا حکم سنیا نا اجلسو، پیر اگاں اٹھے ہی نہیں، جدوں تہاڈی زبان تو سنیا نا بیٹھ جاؤ، قدم اگے ودھیا ہی نہیں۔ یارو ذرا غور کرو، ہاں اساں نبی پاک تو اگے کنے کو قدم ودھائے ہیں؟ آج ذرا غور تے کرو ہاں تھوڑا جہا، اپنے معاملات زندگی ویکھو ہاں، کنیاں کو دوڑاں اسی لا کے اگے نکل گئے ہیں نبی پاک تو، کنیاں کو سنتاں دی مخالفت اسی صبح تو شام تک کرنے ہیں۔ تے اللہ فرماندے نے جے میرے نبی دی مان لو گے تے پھر کی ہوئے گا؟ وَمَن يُطِعِ، اے آیت پڑھی سی نا شروع دے اندر، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ فرمایا جیڑا میرے تے میرے نبی دی اطاعت کرے گا کل قیامت دا دن ہوئے گا، میں انہیں انعام یافتہ لوگاں دے اندر شامل فرما دیاں گا۔ اللہ انعام یافتہ لوگ کون ہے؟ فرمایا نبیاں دا طبقہ، صدیقاں دا طبقہ، شہیداں دا طبقہ، صالحین دا طبقہ۔ اللہ تو کہنا کی چاہنے؟ فرمایا جیڑا میرے تے میرے نبی دا اطاعت گزار بن جائے گا، میں کل قیامت نو اپنے نبی دے ہاتھ وچ ہاتھ دے کے جنت دا داخلہ عطا فرما دیاں گا۔ میرے نبی نے جانا ہے، جا کے جنت دا دروازہ کھٹکھٹانا ہے، دربان نے پوچھنا من انتا، آپ نے فرمانا ہے انا محمد صلی اللہ علیہ وسلم۔ انہیں کہنا چی آیا نو، رب نے آکھے اسی جب تک محمد نہ آن جنت دا دروازہ نہیں کھول۔ تسی آ گئے ہو تو میں جنت دا دروازہ کھول دیتا ہے۔ کسے صاحب دل نے ترجمہ کیتا ہے میرے نبی نے دروازہ کھٹکھٹانا نا، فرشتے پوچھنا کون؟ تو آپ نے فرمانا میں محمد، میں محمد صلی اللہ علیہ وسلم دے کہہ چھڑو میں محمد، میں محمد آمینہ دا چایا
جلدی نل دروازہ کھولو میں امت نال لے آیا. جانا جے نبی پاک دے نال اور جانا جے کیا لے کرو پوچھنا جی میں کہہ رہے کروں پوچھ کے فیصلہ کرنا جانا ہے کہ نہیں. جے تے جانا ہے فیصلہ ہے پھر ایتھے تہیا کر کے اٹھو کہ آج تو بعد نبی پاک دی ہر گل مننی پاویں او دے تے دل خوش ہوئے پاویں نہ ہوئے پاویں او ساڈے معاملات دے مطابق ہوئے پاویں نہ ہوئے. اساں اپنے آپ نو بدلنا شریعت نو نہیں بدلنا قرآن نہیں بدلنا رسول اللہ دیاں سنتاں نہیں بدلنیاں اپنے آپ نو بدلنا. سنت رسول دے والے نال گل چلدی ہے پئی آ عید لنگی نو اج پنجواں دن ہے اج پنجواں روز ہے نا عید دا تے عید والے دن کئیاں قربانیاں کیتیاں کئیاں دوجے دن کیتیاں کئیاں تیجے دن کیتیاں تے پچھلے 10 دناں تو او نہیں سن نہ کوئی مچھ لاندے نہ داڑھی دا وال لاندے نہ نو لاندے انج گل ہے کہ نہیں. انہوں نے پوچھو بھائی کیوں نہیں سو لاندے یہ نبی پاک نے فرمایا جنہیں قربانی کرنی ہے انہیں کوئی جسم دے حصے دا وال نہیں لانا ناخن نہیں تراشنے منع کیتا نبی پاک نے قربانی کر کے پھر لانے نے. میں آنا وہ 10 دنوں چ نبی پاک دا حکم ہے ایسی 10 دنوں تو بعد نبی پاک دا کوئی حکم نہیں. وہ سنت صرف 10 دنوں دی سی قربانی تو بعد اللہ دے نبی دا کوئی حکم نہیں. وہ سنت اس واسطے ماننے آ کہ اوتے کھانا پینا لبدا ہے کھان پین والیاں سنتاں ہڑپ کری جاؤ کھائی جاؤ ماشاءاللہ تے جیڑیاں سنتاں ذرا تھوڑیاں جیاں ساڈے مزاج دے خلاف ہون او نہیں جی نہیں دین ایڈا ڈاڈا نہیں مولوی جی. ہن کئیاں بار گلاں کرنیاں او جی سارا دین داڑھی جی بن گیا کئیاں آکھنا سارا دین داڑھی جی بن گیا تو میں پہلے جواب دے جا اور سارا دین داڑھی چ نہیں بڑھ گیا داڑھی تے دین چ ہے نا کیوں جی داڑھی دین چ ہے کہ نہیں ہمیں سارا دین داڑھی چ نہیں بڑھیا مچھ چ بھی ہے دین. نبی پاک نے مچھاں کٹاؤ مچھاں نکیاں کرو تے داڑیاں وداؤ اسی مخالفت کرنے ہیں مچھاں وڈیاں وڈیاں تے داڑیاں رگڑ کے مننے یہاں بعد نے نکیاں نکیاں رکھ چھڑیاں نے دھوکھا دین واسطے کہ میں داڑھی رکھی ہے یہ تو نہیں نا داڑھی داڑھی تے نبی پاک نے واہ معاف کر دیو چھڑ دیو وہ اتنا 10 دنوں نے معاف کیتا تھا جے کہ نہیں وہ ہے جے خط کسے کرایا کسے کو لفافہ کرایا کسے کو اتو تھلے وال کسے لایا کسے کو نکی کی تھی نہیں نا معاف کر چھڑیا سا جے نا. نبی پاک فرماندے نے صرف 10 دن نہیں ساری زندگی لئی معاف کر چھڑا جان دے نو جتھے جاندی ہے کتھے کو جائے گی. اللہ سانو نبی پاک دی اطاعت کرن دی توفیق عطا فرمائے. اے دے چی کامیابی جے اے دے تو بغیر کچھ نہیں جے. میں بڑیاں ساریاں آیتاں نہیں پڑھ سکیا زندگی رہی تے پھر انشاءاللہ کسے لے سناواں گے. ربنا تقبل منا انک انت السمیع